خدا دے واسطے بیٹھے رہا جے سن وگرنہ میرا جگر پھٹ جائے گا. نبی دی زبان قرآن ہے, قرآن کے بولنے سے میرا رسول نہیں بنا, رسول کے بولنے سے قرآن بنا. حق نہ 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 پھر فکرہ بولنا, قرآن کے بولنے سے میرا نبی نہیں بنا, نبی کے بولنے سے قرآن بنا ہے. نبی دی زبان ہے قرآن. نبی نے علی نو قرآن دی گڑتی دیتی ہے. علی دے خون وچ قرآن سی, وچوں جمعہ حسین. اجے بھی سمجھ نہیں آئی پہ نیزے تے کیوں پڑھدا ہے. حق نعرہ حیدری حیدری لبیک یا حسین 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 لبیک یا حسین. آیا پاس دا مانا شیری, شیر شبیر شیر, او شیر جدے تو شیر بھی ڈرن. بولیا نہیں او شیر جدے تو بولیا نہیں او شیر جدے تو. میں پچھلے سالے تھے عباس دا دے غازی ہوندہ ڈیٹیل میں رکھا لے, اس سٹیج تے میں پڑھ چکیا ہوں, اس سٹیج تے میں پڑھ چکیا ہوں. زہرہ دی دعا نو عباس آندے نے, حسین دے ویر نو عباس آندے نے, زینب دی ردا نو عباس آندے نے. حق تو سمجھیا نہیں یار, سکا پرا ہو کے بھی ساری زندگی پرا نہیں کیا تے تو کتھوں دا مولوی تو محمد دا پرا بنیا بیٹھا ہے. اس پاسے نکل گیا میرا اصل موضوع رہ جائے گا. اصل موضوع میں پیار کرنا سنی گا اور نال بعد 2-4 منٹ. جان گڑتی دے دیتی میرے نبی نے اپنی لواب داہن دی, اپنے لواب داہن دی کی دیتی ہے گڑتی. جدوں بھی علی نو کو پوچھدا سی آپ فرماندے ہاذا لواب رسول اللہ, اے رسول دے لواب دا اثر. ذرا گج کے بولی ایک یہ رسول دے لواب دا, بولو رسول دے لواب دا اثر ہے. اگر میں ایک لات رکاب تے دوجی اتوں دی ولا کے علی گھوڑے تے بہن لگے نے, تے ایک یہودی آ گیا وہ آ کے کہندا 10, او عدد 10 جیڑا 2 تے بھی تقسیم ہو جائے, 3 تے بھی 4 تے بھی 5 تے بھی 6 تے بھی 7 تے بھی 8 تے بھی تے 9 تے بھی. علی نے دوجی لات چکی نہیں, فرمان لگے ہفتے دے دناں نو سال دے دناں نال ضرب دے دے عدد آ جائے گا. کیا بات. جیڑا سوچ کے جواب دے وے ان مولوی آندے نے, تے جڑا بے سوچے جواب دے دے انہوں علی آندے.